رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما اللهم رب زدني فهما بسم اللہ الرحمن الرحیم وسارعوا إلى مغفرة من ربكم وجنة أرضها السماوات والأرض أعدت للمتقين الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين۔ ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے خاص ہے۔ درود و سلام امام الانبیاء محبوب خدا صدر العلا شمس الضحا والی بطحا آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ مالک دا اے بہت ہی بڑا احسان ہے جس مالک نے منو اور توانو جمعہ اللہ نے پڑھن دی توفیق نصیب فرمائی ہے۔ آج دے خطبہ جمعہ دی اندر سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ انہاں دی شہادت دے متعلق گفتگو کرن دی کوشش کرانگا۔ اللہ دے حضور دعا ہے اللہ منو صحیح معنی دے اندر حق اور سچ بیان کرن دی توفیق نصیب فرمائے اور جو کمی اور کوتاہی رہ جائے اللہ اپنی رحمت دے نال معاف فرمائے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے اپنے چچا اور اپنے خاندان اپنے دادکیاں دے نال نبی پاک نے بڑا ہی پیار فرمایا اور میرے پیغمبر دی خواہش یہی رہی ہے کہ میرے جننے بھی دادکے نے سارے دے سارے کلمہ پڑھ کے تے جنت دے حقدار بن جان، لیکن اللہ نے فرمایا کہ محبوبہ اگر میں ہدایت دین تے آواں تے میں انہاں نو ہدایت دے دیاں جنہاں نو لوکی اپنے نوکر اور غلام سمجھ دے نے، میں جنوں چاہواں تے انہاں غلاماں کولوں وی دین دا کام لے لواں،
اور اگر ہدایت نہ دین تے آواں تے نبیاں دے پتر دھیاں بھی دین تو دور ہو جاندے نے، نبیاں دے ماں باپ بھی انہاں نو کلمہ نصیب نہیں ہوندا، او بھی دنیا تو اسی طرح ٹر جاندے نے۔ اگر ہدایت دین تے آواں نہ دین تے آواں تے کول بیٹھیاں کلمہ نہیں پڑھ دے، ہدایت دین تے آواں کوئی حبشے دے علاقے چوں کلمہ پڑھن واسطے نبی دا غلام بننے واسطے آ رہا ہے، کوئی فارس تو چلیا، کوئی روم تو چلیا، کوئی شام تو چلیا، کوئی فلسطین دے علاقے جو چلیا، کوئی عربی تے کوئی اجمی، او دوروں دوروں چل کے آ کے سونیا تیرا کلمہ پڑھ کے تیرے غلام بن جان رہے ہیں۔ اے تے ہدایت میرے ہاتھ دی اندر ہے۔ اور اللہ دے نبی اپنے چچیاں نال بڑا پیار کر دے، جنہ دے وچوں سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ اور دوسرے سیدنا حضرت سیدنا عباس رضی اللہ تعالی عنہ، آپ انہاں نال بڑا پیار کر دے۔ حضرت سیدنا عباس بن عبد المطلب رضی اللہ تعالی عنہ کو کسی نے سوال کیتا، سردار صاحب اے دسو تہاڈی شان بہتی ہے کہ تہاڈے بھتیجے دی؟ تو سیدنا عباس رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ عمر دے وچوں میں اپنے بھتیجے چوں وڈا، اے کوئی شک نہیں، لیکن فضیلت دی اندر میرا بھتیجا میرے نالوں افضل ہے۔ کیوں؟ اللہ نے انہوں نبوت عطا فرمائی ہے، سانو نبوت نہیں ملی۔ فضیلت دے لحاظ نال میرا بھتیجا پہلے نمبر تے ساڈے نالوں افضل ہے۔ سیدنا عباس رضی اللہ تعالیٰ عنہ اتھوں تک اپنے بھتیجے محمد دا خیال کر دے اور پیار کر دے۔ اور سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں نال میرے پیغمبر دی دوہری رشتہ داری سی۔ ایک رشتہ داری اے سی کہ آپ دا سکا چاچا سی، دوسری رشتہ داری اے سی کہ جیڑی لونڈی دا جیڑی دائی دا میرے پیغمبر نے دودھ پیتا سی، اسے ہی لونڈی دا دائی دا حضرت حمزہ رضی اللہ تعالیٰ انہوں نے بھی دودھ پیتا۔ رشتہ داری دوری ہو گئی، ایک پاسے چاچے بھی، دوسرے پاسے دودھ دے بھائی بھی سن سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ۔ تو میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا پچھلے جمعے جڑا دسیا سی، چاچا جی سردار ابو طالب فوت ہو گئے، ذمہ داری حضرت حمزہ تے آ گئی، تے ذمہ داری پھر نبھا کے دکھائی۔ اے نہیں کہ تھوڑا بہتا خیال کیتا تے بعد دا پتہ کوئی نہیں، جڑا مردی اٹھ کے گال مندہ بولے، جڑا مردی تنگ کرے، نہیں، بلکہ پوری پوری وفا سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ نے اپنے بھتیجے محمد دی کی تھی اور خیال کیتا۔ تو حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ شکار کھیڈن دا انہاں نوں بڑا شوق سی، جنگل دی اندر ٹر جانا، شکار کر کے لے آنا، تتر بٹیر جو بھی جنگل چوں حلال چیز ملدی تے لے آ کے گھر دے اندر آ بھی کھاندے تے اپنے بھتیجے نوں بھی کھلاندے۔ شکار کرن دا بڑا شوق سی۔ اللہ اکبر اللہ۔ ایک دفعہ دور ٹر گئے، شام پہ گئی، واپس آئے تے عبداللہ بن جدعان یہودی مدینے دا، اللہ اکبر اللہ، مکے شہر دی اندر آباد ہے۔ اور اے جڑا یہودی عبداللہ بن جدعان سی نا، دعوت بڑی وڈی کردا سی۔ نبی پاک فرماندے نے انہیں پیالہ جڑا دعوت والا سی ایڈا کو وڈا تیار کیتا سی کہ میں دی چھان تھلے بہ جانا سا۔ تے جدو دعوت کردا سی نا یہودی تے سارے پاسے اعلان کر دیندا، آؤ مکے والےو جیتا جنہ دل کردا روٹی کھا لو، میرے والوں تانوں کوئی پابندی نہیں۔ تے جڑے چودھری سن نبی پاک فرماندے نے آکڑ خاں کہ بھی اسی یہ دے ہن گھر جائیے تے جا کے روٹی کھاواں گے، لوکی کہن گے لے ایڈا چودھری ہو کے تے اودے گھروں روٹی کھان ٹر گیا۔
تے نبی پاک فرماندے نے ایڈے کھلے دل دا بندہ سی، آپ روٹی چنگیر چ پا کے سالن پا کے نا پیالیاں چ انہاں چودھریاں دے گھر دے آندا، لے بھی میرے لو دعوت کھا لے اج، اینا کھلا دل دا بندہ۔ تو میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام جدو آپ نو تکلیف پہنچی تے ایسے ہی عبداللہ بن جدعان دی لونڈی گھر دی چھت دے مکان تے بیٹھی ہے، سارا منظر دیکھ رہی ہے، اور منظر کی ہے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا صفا پہاڑی دے بالکل قریب بیٹھے نے، تے ادھروں اے وی ابو جال کولوں دی گزردا، اینے ہاتھ دے وچ سوٹی پھڑی ہے، تے میرے پیغمبر دے کولوں دی گزری ہے، تے اینے دوروں ہی کھلو کے اللہ دے نبی نو تانے مارے، اینے ویکھیا ہن تے محمد دے قریب نہ کوئی بندہ تے نہ کوئی رشتہ دار، نہ کوئی دا کلمہ پڑھن والا ہے، کلا یہ اج میں اینو کوئی ضرور گل کر کے جاواں گا، اے دے دل دے اندر شیطانی وسوسے آئے تے اللہ دے نبی نو تنگ کر دے، تے انج کھلوتی ہی میرے پیغمبر نو تانا دیندا، آندا ایتھے بیٹھ کے تے اپنے کولوں ہی گلاں بنا لیندا، تے اوتھے مکے جا کے کہندا لوکو میرے تے جبریل نازل ہوندا، تے میرے تے جبریل وہی لے کے آیا، تے میرے آقا خاموش نے، تے میرے پیغمبر نے کوئی جواب نہیں دیتا، تے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد آقا چپ کر کے آرام نال بیٹھے نے، کسے گل دا جواب نہیں دیندے۔ ابو جہل پھر دوسری مرتبہ تانے مار دے، اللہ دے نبی کوئی گل نہیں کر دے، پھر تیسری مرتبہ تانا مار دے، تے میرے آقا پھر بھی دی گل دا جواب نہیں دیندے۔ اینے آکھیا میں ایڈا وڈا چودھری ہاں، لوکی مکے والے میرے کولو ڈر دے نے، جیڑی گل کرن تے فوراً جواب آ جاندا ہے، مینوں تے جواب ہی کوئی نہیں دیندا پیا۔ بے ایمان نے چھڑی پکڑی ہے، میرے پیغمبر دے سر پاک دے اندر مار دیندا ہے، اللہ دے نبی دا سر پاک زخمی ہو جاندا ہے، خون دے فوارے باہر چھٹ کے ڈگ پیندے نے، تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام پھر بھی کوئی جواب نہیں دیندے، آپ خاموشی بیٹھے اوتھے ہی اللہ اللہ کر رہے نے، ذکر کر رہے نے، اپنی عبادت دے اندر مگن نے، اللہ دے نبی پھر بھی کوئی گل نہیں کر دے۔ ادھر عبداللہ بن جدعان یہودی ایدی لونڈی چھت تے چڑھ کے تے سارا منظر ویکھ رہی ہے، تے آندی کی ہاشم قبیلے والیو تسی سارے ہی مر جاؤ، اور تواڈے زندیاں خوندیاں ابو جہل اے جناب محمد تواڈے بھتیجے نو مار کے جا رہا ہے، کسی اندر اینی جرت ہی نہیں، کسی اندر اینی ہمت نہیں آ کے محمد کریم نو بچا لوے۔ جے اج ایدا باپ زندہ ہوندا تے اپنے پتر دا موقع جناب بدلہ لی لیندا، ایدی ماں ہوندی تے ایدا بدلہ لی لیندی، اج ایدا ویر ہوندا تے ایدی کنڈ تے ہاتھ رکھ کے ایدا بدلہ آ کے لی لیندا۔ اور یار مشکل ویلے انسان نو جدو پریشانی آئے، مشکل ویلے جدو انسان تے غم آ جاندے نے، جدو انسان نو تکلیف پہنچ دی ہے، نمرا مسجد والے ہو پھر اپنے بھی یاد آندے نے تے بیگانے بھی یاد آندے نے، مشکل ویلے پتہ چلدا کون کسے دا سگا ہے، اودوں تے ماپے بھی اکھاں پھیر جاندے نے، مشکل ویلے تے یار بیلی بھی اکھاں پھیر جاندے نے، سارے چھڈ کے ٹر جاندے نے، وفا کرن والا کوئی کوئی نکلدا ہے، تے میرے پیغمبر بھی خاموش نے، آقا بھی دل دی اندر سوچ رہے نے، ہائے جی اج میری بہن ہوندی تے آ کے میرے سر تے ہاتھ رکھ دی، اج باپ بھی کوئی نہیں، اج ماں بھی کوئی نہیں، اج ماں جمیا ویر بھی کوئی نہیں، اج سکی بہن بھی کوئی نہیں، تے میرے پیغمبر خاموشی نال کار دی اندر چلے جاندے نے، تے لونڈی کی کہندی ہے، آندی اے مر جو قریشیو ڈب
شرم جا کھا کے ابو جال چلا گیا جے محمد نو مار کے اج عبداللہ زندہ ہوندا تے پھڑدا للکار کے کون اج مدد کرسی اس نادار دی چوک مدینے والے احمد سردار دی چوک مدینے والے شام دا ویلا حضرت امیر حمزہ واپس آ جاندے نے واپس آئے نہ تے لونڈی آ کے آندی ہے وے جوانا تیری جوانی دا کی فائدہ ہے اج تے تو کلئی جناب شکار کھیڈن ٹر جانا ہے تے پیچھوں جدا دل کردا ہے محمد نو گال کردا ہے جدا دل کردا ہے نبی نو آ کے تیرے پتیجے نو آ کے پتھر مار دیندا ہے جدا دل کردا ہے جویں مرضی گل کر لیندا ہے تیرے پتیجے دا کوئی والی وارث کوئی نہیں اج دا باپ ہوندا تے اونوں اینی پریشانی ویکھنی نہیں سی پینی اج دی ماں ہوندی تے پتر نو اپنے سینے نال لا لیندی حمزہ کہندا نہیں کی کہنا چاہنی ہے انج ابو جال آیا تیرے پتیجے نو ماریا پر تیرے پتیجے نے گل ہی کوئی نہیں کیتی تیرے پتیجے نے کوئی مندا ہی کوئی نہیں بولیا اللہ اللہ حضرت امیر حمزہ اوتھوں ہی اپنی سواری موڑ دینے تے ابو جال جڑے ڈیرا لا کے بیٹھا یار بیلی بھی دے بیٹھے میں اپنے ڈیرے اندر گلاں کردا ہے پیا آندا میں محمد نو ماریا اج کوئی او دا بدلہ لین واسطے نہیں آیا حضرت امیر حمزہ اینی گل سن دے نے تے انج آ کے دے کول کھڑے ہو جاندے نے اپنے گلے نالو کمان اتاری ہے تے اس بے ایمان دے سر تے مار دیندے نے اس بے ایمان دا گندا خون باہر ڈگدا ہے اس بے ایمان دا سر پاڑ جاندا ہے تے حضرت امیر حمزہ کہندے نے اوے ابو جالا میرے پتیجے نو کلا نہ سمجھی جن نے میرے پتیجے وال انگلی بھی کیتی میں او دی انگلی کٹ دیواں گا جن نے اکھ کڈ کے ویکھیا میں او دیاں اکھاں کٹ دیواں گا جن نے اپنی زبان چلائی میں او دی زبان گدی چو کٹ دیواں گا حضرت امیر حمزہ جدو اینو اینی گل کر دے میں واپس واری نو موڑیا تے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا بیت اللہ اندر تشریف فرمانے حضرت امیر حمزہ بھی ٹر کے کول چلے جاندے نے تے حضرت امیر حمزہ کہندے نے اے میرے پتیجے محمد خوش ہو جا میں تیرا بدلہ لے کے آ گیا ہاں اپنے پتیجے نو اٹھ کے تے سینے نال لایا پیار تے محبت کیتی تے سر چوم دے نے آکھیا میرے پتیجے تیرے وال جڑا اکھ کرے میں او دی اکھ کڈاں گا جڑا تیرے وال انگلی دا اشارہ کرے میں او دا ہاتھی کٹ دیواں گا تے میرے آقا فرماندے نے چاچا جی تسی کیڑیاں میرے نال گلاں کر رہے ہو پاویں تسی سارے مکے دے کافر ایک ایک کر کے مار دیو میں کدی بھی راضی نہیں ہوواں گا میں کدی بھی خوش نہیں ہوواں گا اے پترا پھر کی کہنا چاہنا ہے تے میرے آقا فرماندے میں الذین ینفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین میرے پترا تو کی کہنا چاہنا ہے تے آقا فرماندے نے چاچا جی میں بدلے لین واسطے نہیں آیا میں تے لوکاں نو معاف کرن واسطے آیا تے چنگا بندہ اوہی ہے جڑا غصے نو پی جاندا ہے لوکاں نو معاف کر دیندا ہے تے رب ایسے ہی نیکی نو پسند کردا ہے تے میرے آقا علیہ السلام اپنے چاچے نو کی آندے نے انج تے پاویں سارے کافراں نو
مار دے میں نہیں ہو راضی پاویں مکہ اجاڑ دے انج تے پاویں سارے کافراں نو مار دے میں نہیں ہو راضی پاویں مکہ اجاڑ دے مکے دے مشرک پاویں چن چن کے مار دے منو جے خوش کرنئی کلمہ پکار دے سن کے تے خوش کھلی حمزہ سردار دی چوک مدینے والے احمد سردار دی چوک مدینے والے احمد سردار دی تے اگو چاچا بھی جواب دیندا آندا میرے بھتیجے محمد جے تے تو اسی گل تے راضی ہے جے انجی تو راضی میری اکھاں دے تاریا جے انجی تو راضی میری اکھاں دے تاریا پھر کلمہ پڑھا دے منو اللہ دیا پیاریا سرور پڑھایا کلمہ نورا مومنہ نے ماریا لا الہ والی بولی کال جیٹھار دی لا الہ والی بولی کال جیٹھار دی چوک مدینے والے احمد سردار دی چوک مدینے والے احمد سردار دی نمرا مسجد والے ہو چاچا تے کھلو کے آندا اشہد اللہ الہ الا اللہ واشهد ان محمدا عبدہ ورسولہ اوتھے کلمہ پڑھدا تے میرے نبی دا غلام بن جاندا ہے آقا فرماتے نے چاچا دی اونلی تکلیف مینوں او نہیں ہوئی جڑی ابو جہل نے مینوں پہنچائی ہے جنی تکلیف مینوں تواڈی سی تساں میرا کلمہ نہیں سی پڑھیا چاچا جی ہن تساں کلمہ پڑھ لیا مینوں ساریاں تکلیفاں ہی بھول گئیاں نے مینوں سارے غم ہی مک گئے نے میرے پیغمبر ایویں تے نہیں سناندے والکاظمین الغیظ والعافین عن الناس میں لوکاں نوں معاف کرن واسطے آیا تے مینوں کوئی گال بھی کڈے کوئی مینوں پتھر بھی مارے میں غصے نوں انجی پی جانا رب نے میرا دل ہی بڑا نرم بنا دیتا ہے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام آقا دی دنیا تے امت بھی آئی ہے آتے نو دو تین ولیاں دا تعارف کرواواں اس عہد دے طاقت مفسرین نے تین ولیاں دی جناب زندگی دے حوالے نہ سیرت بیان کیتی ہے سید عبداللہ غزنوی رحمت اللہ علیہ اللہ دے نیک ولی گزرے نے کسے پنڈ جو سفر کردیاں گزر رہے نے پنڈ والیاں پڑھ لیا تے شاہ جی دیاں ایسنا داڑھی پیشاب نال من دیندے نے پیسے بھی کھو لیندے نے تے حضرت سید عبداللہ غزنوی رحمت اللہ علیہ نو اندر کمرے چ بھی بند کر دیندے نے ساتھیاں نو پتہ چلدا ہے دوروں آئے آ کے پتہ چلیا شاہ جی نو کسے پنڈ والے نے گرفتار کر لیا سفر کردیاں انہاں تے جنگل چ چھڈان واسطے مرید اگے جاندے نے غلام اگے جاندے نے انہاں تے شاگرد اگے جاندے نے جا کے پیسے دے کے تے شاہ جی نو چھڈایا ہے تے واپسی آن لگیاں پنڈوں بیاری تے شاگرد کہن لگے استاد جی انج کرو تسی انہاں دے حق دے اندر بد دعا کر دیو تے اس طرح سید صاحب نے اس طرح اپنے ہاتھ اٹھا لینے انہاں نو سید آندے نے جڑے لوکاں دے مال کھاندے نے او سید نہیں ہو جڑے لوکاں تے ظلم کردے نے او سید تے شاہ نہیں ہو جڑے لوکاں دا مال کھاندے نے اڑپ کر جاندے نے سید تے شاہ نہیں ہو جڑے نمازاں پڑھدے ہی کوئی نہیں او سید تے شاہ نہیں ہو انہاں نو سید کہندے جنہاں نے سیداں دی لاج بھی رکھی ہے اپنے ہاتھ
چکے نے شاگرداں نے بھی چک لیا نے آندے نے اللہ اے ساری بستی نو ہی معاف کر دے تیرے پیغمبر نو تے بڑیاں تکلیفاں آئیاں اسی بھی تے انہاں دے امتیاں ربا انہاں نو معاف کر دے اسی دلوں انہاں نو معاف کیتا ہے نال آندے نے عبداللہ تیرے پیدا ہون دا کی فائدہ جے تیری وجہ تو کوئی بندہ جہنم دا بالن بن جائے آندے نے اللہ انہاں نو ہدایت دے دے تے جنت دے اندر داخل کر دے تے نالے آیت پڑھ دے نے والقاسمین الغیظ والعافین عن الناس اللہ اللہ شیر پنجاب مولانا ثناء اللہ احمد تسری قیاد الرحمت اللہ انڈیا دے اندر واقعہ پاکستان بڑھن تو پہلا آج بھی وہ ذریت پاکستان کے اندر موجود ہے جو کہ توحید پرست موحد لوگاں دے دشمن نے جو کہ گستاخی دا الفاظ اور لفظ بول کے قتل کر دیندے نے نہ اگلی گل نہ پچھلی گل درمیان دی اندر جی گستاخ نے انہاں تو دور رہا جے انہاں دے نزدیک نہیں جانا جڑا نزدیک جاندا ہے او معاذ اللہ فلانے جانور تو بھی بدتر ہے حتیٰ کہ بڑے بڑے برے الفاظ بولے جاندے نے اوے اس دور دی اندر بھی انگریزاں دے دور دی اندر مولانا ثناء اللہ احمد تسری رحمت اللہ علیہ ایک جلسے دی اندر گیا تقریر کرن واسطے سٹیج تے چڑھن لگے نے مجمع دے وچوں کسے مولوی او پیٹو مولوی اور جنہاں نے حرام کھان دا ٹھیکہ چکے آئے او دا تربیت یافتہ ایک بندہ اٹھ دا تے انج شیر پنجاب مولانا ثناء اللہ احمد تسری تے حملہ کر دیندا نالے چھریاں دے وار کردا تے نالے آندا گستاخ نو اسی چھڈنا نہیں اسی ایدی گل ہی کوئی نہیں سننی تے کردیاں لوکاں نے نو پھڑیا 5-6 خنجر مولانا ثناء اللہ احمد تسری رحمت اللہ علیہ دے جسم تے لگ دے نے بے ہوشی دی حالت دے اندر گھر پہنچایا جاندا ہے علاج معالجہ ہویا اللہ نے زندگی رکھی اللہ نے دوبارہ زندگی شیر پنجاب مولانا ثناء اللہ احمد تسری نو اللہ نے دتی ہے جدو صحیح ہو جاندے نے انہاں دی زندگی اندر اوہی بندہ کسے جرم دے تا جیل دے اندر بند ہو جاندا ہے 1 مہینے دا راشن تے پانی مولانا ثناء اللہ احمد تسری رحمت اللہ علیہ انج ٹردے نے تے ٹردیاں حضرت مولانا ثناء اللہ احمد تسری دے گھر اندر جاندے نے 1 مہینے دے پورا راشن جیڑا کھان پین دا پیسے اے دے گھر دی اندر پہنچاندے نے بچیاں دا خیال کردے نے تے جدوں رہا ہو کے واپس ہوندا ہے اپنے گھر والی نو پوچھدا نہیں گھر والی یہ گزارا کنج کردی رہی ہے آندی ہے پتہ نہیں چٹی جی داڑھی والا ایک بابا ہوندا ہے پیاری جی نورانی شکل ہے تے رات دے اندھیرے چاوندا سی تے کھان پین دا انتظام آٹا تے راشن تے پیسے روز دے سانو لیا کے تے چلا جاندا سی پر سانو پتہ کوئی نہیں میں نام پوچھیا پر نام کوئی نہیں دسیا آندا اچھا اج رات نو میں ویکھنا قوم ہے تے ایسر رات دے 12 بجے دا ٹائم ہے شیر پنجاب آ گئے نے تے ایسرا بی بی دے گھر دا دروازہ کھڑکاندے نے تے ایسرا لیا کے راشن دیندے نے پیسے بھی دیندے نے اے بندہ دوروں ویندا آندا اے تے اوہی اللہ دا ولی ہے جنوں میں گستاخ کہہ کے خنجر مارے سن جنوں میں گستاخ کہہ کے قتل کرنا چاہیا سی ہائے میری بد نصیبی ہے اج میرے گھر دا سارا خرچہ دین واسطے آ رہا ہے شیر پنجاب دے قدماں چ ڈگ پیندا آندا مینوں رب واسطے معاف کر دیو میرے کولوں غلطی ہو گئی ہے میں کسے دے کہن تے تواڈے تے حملہ کر دیتا سی تے شیر پنجاب مولانا ثناء اللہ احمد تسری رحمت اللہ علیہ فرماندے سن اور تینوں تے میں او تو ہی معاف کر دیتا سی جدو زخمی حالت دی اندر مینوں گھر پہنچایا گیا سی میں تے او تو ہی ایتاں پڑھ دتیاں سن اللہ والقاظمین الغیظ والعافین عن الناس
الناس اللہ میں اینو معاف کر دیتا ہے ربا تو اینو دین دی سمجھ عطا فرما دے اوتھے توبہ کر دے تے اللہ دے دین دے رستے تے ٹر پیندا ہے اور تیسرا اللہ دا نیک ولی ہے حضرت امام مالک قادر رحمت اللہ علیہ بادشاہ نے نا جبری طلاق کسے عورت دی بیوی او دی طلاق لے کے نا تو سین کروا لے آکھیا بھی اج تو بعد تیری بیوی نہیں ہے تیرے تو جدا ہے حالانکہ دین دے اندر جبری طلاق قبول نہیں تو نبی علیہ الصلوۃ والسلام دا اے نیک امتی امام مالک رحمت اللہ علیہ اے دے تک بھی خط پہنچ گیا جی تانوں بھی سائن کرنے پینے نے تے امام مالک رحمت اللہ علیہ فرماتے نے میں نبی پاک دی حدیث دی مخالفت نہیں کر سکتا کیوں اور مینو اپنی جان دی پرواہ کوئی نہیں مینو صرف پرواہ تے نبی پاک دے سچے فرمان دیے آپ دی سنت دیے میں نبی پاک دی سنت تو اپنی جان تے قربان کر سکنا پر میں تیری گل تسلیم نہیں کر سکتا انو غصہ آیا ان امام صاحب نو پڑھیا تے پھڑ کے جیل دے اندر بند کر دیندا تے جیل چ بند کرن تو بعد آندا ہن وی تو میری گل مننے گا کہ نہیں تے امام مالک رحمت اللہ علیہ فرماتے نے آج بھی میرا وہی جواب ہے تے امام مالک رحمت اللہ علیہ نو منہ کالا کیتا ہے تے گدے اتے بٹھاندا ہے تے سارے شہر دا چکر لواندا ہے تے امام صاحب فرماتے نے لوکو جنہ مینوں پہچان لیا پر جنہ مینوں پہچانیا نہیں سن لو میں امام مالک ہاں میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت دی مخالفت نہیں کر سکدا آپ دے فرمانتے میں ڈٹیاں تے مینوں سزا دے رہا ہے میں اے دی گل نہیں مننا گا کہن لگا جے اے دے باوجود بھی تو میری گل نہیں مننی مدینہ چھڑ دے امام صاحب کہندے نے میں مدینہ تے چھڑ دیاں گا پر نبی دی سنت میں کدی بھی نہیں چھڈاں گا امام صاحب نو مدینوں کڈیا جاندا ہے تھوڑی دور امام صاحب گئے نا تے کہن لگا اپنے دل دے اندر سوچن لگا آندا یار ایک بندہ نبی پاک دی گل تے اینا قائم دائم ہے میں کڈا کملا میں اپنی کسے گل تے بھی قائم کوئی نہیں امام صاحب تے پیراں وچ ڈگدا تے معافی منگدا ہے آندا امام صاحب جی غلطی ہو گئی ہے تے مینوں معاف کر دیو تے امام صاحب فرماتے نے او گل سن قسم خدا دی جس دم چہرے قسم خدا دی شہر تیرے تھی میں جس دم قدم اٹھایا قسم خدا دی شہر تیرے تھی میں جس دم قدم اٹھایا اسے ہی ویلے معاف کیتا تینوں تے اے وے کرم خدایا آکھیا میں تے تینوں ادو ہی معاف کر دیتا سی تے نالے آندے نے والقاظمین الغیظ والعافین عن الناس لوکاں نو معاف کر دیو تے اللہ اس نیکی نو پسند کردا غصے نو پی جاؤ میرے بھائی بہت دور نہ نکل جائے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد آقا خوش نے اللہ دے نبی مدینے ٹر گئے نے سردار حمزہ بھی چلے گئے نے اللہ اللہ ادھروں مدینے دے اتے چڑھائی مکے والے کیتی ہے جنگ بدر دا اعلان ہو جاندا ہے اللہ دے نبی فرماندے نے میرے صحابیو تسی ہن تیاری کر لو تیاری کیتی جاندی ہے 313 دے قریب اللہ دے نبی اپنے صحابہ لے کے جاندے نے بدر دے میدان دی اندر گیا نے ادھر مکے والے نے 3 بندے تیار کیتے نے ایک دا نام عتبہ دوسرے دا نام شیبہ تیسرے دا نام ولید اللہ اللہ ولید دا مقابلہ حضرت عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ دے نال ہوندا ہے حضرت عبیدہ بن جراح نو زخم تلوار دیا جاندے نے لیکن اس تو بعد ولید دا مقابلہ کیتا انہوں ٹھیر کر دیندے نے حضرت علی دا مقابلہ
शैबा नाल होया, तलवार दा वार कीता ते उत्थे ढेर कर दिता है। हजरत अमीर हमजा दा उत्बा नाल होया, तलवार मारी ते उत्थे ढेर कर देंदे ने। जंग शुरू हो जाती है, लश्कर दे अंदर आपस च लड़ाई शुरू हो गई है। जंग दे दौरान फरिश्ते भी आसमान तो उतरते ने। बदर दे मैदान दे अंदर सहाबा दी मदद वास्ते अल्लाह दे नबी अलैहिस्सलाम भी जंग लड़ रहे ने। अल्लाह अल्लाह ते इसे ही जंग दे अंदर अबू सुफियान दी बीवी हिंदा, एदा बाप जुबैर बिन मुताम, एदा बेटा हजरत सुफियान दी बीवी हिंदा, एदा भाई जेड़ा तुआमा बिन उबई, ए जेड़ा जंगे बदर दे अंदर हजरत अमीर हमजा ने इस मुशरक नो कत्ल कर दिता है, इस मुशरक नो सिरे तो मुका दिता है। हुन हिंदा ने अपने दिल दे अंदर बुग़ज़ रखी है, अपने दिल दे अंदर किड़ रख लई है, मैं बदला एक वेला हुण मैं अपने वीर दा जरूर लवांगी। अल्लाह अल्लाह, हजरत अमीर हमजा रजी अल्लाह तआला अन्हो, इधर जदों जंग खत्म हुंदी है फिर दूसरा साल आया है। ओहद दे मैदान दे अंदर मेरे पैगंबर तैयारियां कर रहे ने। ओहद दे मैदान दे अंदर आका चले जांदे ने। मेरे नबी फरमांदे ने सहाबियो 1000 दा लश्कर है, तुसां तैयारी करनी है। इहदे विचों 300 जेड़ा बंदा मुनाफिकां दा टोला है। जदों ओहद दे मैदान दे अंदर जांदे ने, अब्दुल्ला बिन उबई बिन सलूल मुनाफिक जेड़ा अपने साथियां नूं कहंदा ओ ये ते मरना आए ने पर असां कोई नहीं मरना, असी वापस चले जाने आ। 300 बंदा विचों निकल जांदा है, 700 बंदा बाकी रह गया। अल्लाह दे नबी फरमांदे ने ए मेरे सहाबियो 50 मेरे सहाबी मेरे करीब आ जान, 50 दे करीब आ जांदे ने। आका फरमांदे ने ओ सामने दर्रा तुहानू नजर आ रहा है, इहदे पिछियों दी हमला उन्हां मुशरिकां ने करना है, पर मेरे सहाबियो ए दर्रा छड्ड के ना जाया जे। दर्रा छड्ड दिता ते पिछों मुशरिकां ने हमला कर गए, तुहानू भी नुकसान पहुंचाना है ते मैं मुहम्मद नूं भी नुकसान पहुंच सकदा है। अल्लाह अल्लाह, इधरों जंग शुरू हो जाती है, ताने मारे जा रहे ने, उधरों बोलियां बज रही ने ते अल्लाह दे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कुछ सहाबा मुशरिकां दे पीछे दौड़े। मुशरिक अगे टुर जाते ने। इधरों कईयां ने ऐलान कर दिता है लोगों वेखो मुशरिक नस गए ने, हुण फतह हो गई है। इन्हां ने दर्रा छड़ दिता, इन्हां ने वेखिया दर्रा खाली हो गया, ये भी जनाब उत्ते चढ़ाई कर देंदे ने। किन्ने सहाबा ने जिन्हां नूं जख्म पहुंचदे ने, कई शहीद हो जाते ने। इधर मेरे पैगंबर सलातो सलाम तक भी मुशरिक आ जाते ने। इस तरह मेरे पैगंबर नूं पत्थर मारे आ, अल्लाह दे नबी दा सिर जख्मी हो गया। फिर मेरे पैगंबर नूं जनाब दूरों खलो के अल्लाह दे नबी नूं दूसरे ने पत्थर मारे आ, मेरे पैगंबर दे दंद भी जख्मी हो जाते ने। अल्लाह दे नबी ने लोहे दा खोल अपने सर पाक उत्ते चढ़ाया होया। आका जंग दे मैदान दे अंदर बैठे ने, आका जख्मी हो गए, मेरे पैगंबर दा सर पाक भी जख्मी हो गया। इधर सैयदा फातिमा आईया, आके अपने पाप दे जख्म नूं धो रही ने, साफ कर रही ने, नाले दंद तो खून निकलदा है। आका दे लबा मुबारकां नूं साफ कर दियां ने ते नाल की आंदियां ने अल्लाहुम्मा अग़सिल मअददा वक़तुलहुम बददा वला तुबक़ि मिनहुम अहदा। अल्लाह इन्हां मेरे पापे नूं तकलीफ पहुंचाई है, रब्बा सारियां नूं खत्म कर दे। रब्बा इन्हां मेरे पाप नूं नुकसान पहुंचाया है, रब्बा इन्हां नूं एक एक करके चुन ले, इन्हां दा नाम सफास्ती तो मिट जाना चाहिए है। अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मद सैयदना मीर हमजा एक मुशरिक दे पीछे दौड़ के जा रहे ने, तलवारां दोवें हथ दे अंदर ने ते शेर ललकारदा जा रहा है, मारिया ते वापस आई। हुण इधर हिंदा बैठी है, हिंदा लुक के ताकब कर रही हजरत अमीर हमजा दा किदों को ए खाली होए, कदों को एक कल्ला होए, जुदा होए, जमात तो वखरा होए ते असी हमला करिए। शेर जदों भी
बकरियां ते भेड़ां ते हमला करदा उदों ही करदा जदों एक भैंस ते बकरी अपने रेवड़ तो जुदा हुंदी। शैतान भी इंसान ते उदों ही हमला करदा जदों इंसान हर एक तो जुदा होके ते अलहदा बैठ जाता है, और अलहदा बैठ के फिर शैतान वसवसे डालता है। कई जड़े कतल हुंदे ने ना, कतल हुंदे ने वो मेन वजह ये वे, किसे बंदे ने मंदा बोलिया गाल कटिए, वो बंदा वखरा होकर जुदा होकर बह गया, यारा बेलियां दी मजलिस बह जाता है। ओहो जे यार हुंदे आंदे ने तेरी बड़ी इज्जत है, तेनू अज इहने ताना मारिया, ओनू चुकदे ने, चुक के लड़ाई पवांदे ने, फितना पांदे ने। हुण इह भी हुण चुकन लगी है, वाहशी दा गुलाम है, कहन लगा हिंदा मैनू आजाद कर दे। कहन लगी तेनू मैं एक शर्त आजाद करांगी, इंज कर, ओ सामने मुहम्मद दा चाचा आ रहा है, इनू तू कतल कर दे ते मैं तेनू आजाद कर देंगी, जा तेरे को पैसे भी नहीं लेने मैं। हुण इनू लालच सी, तुर पिया। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दा चाचा एक कतल करके मुशरक नू वापस आ रहा है, ते इन्हें वेखिया मीरे हमजा कल्ले ही ने, ते इन्हें हमला कर दिता है। दूरों ही खलो के नेजा मारदा सैयदना मीरे हमजा रजी अल्लाह ताला अन्हो इन्हां दे पेट दे अंदर लगे है, नेजा आर पार हो जांदा है। हजरत अमीर हमजा तकलीफ बर्दाश्त न कर सके, जमीन ते ही डिग पैंदे ने। इन्हें फिर उत्ते चढ़ के हमला कर दिता है, ते हजरत अमीर हमजा जख्मी हालत दी अंदर ओहद दे मैदान अंदर पैने, जंगल बियाबान। अल्लाह दे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ओ भी जख्मी ने। इधरों वासी जाके आंदा है, नी हिंदा मेरी मालिका मैनू आजाद कर दे, मैं शहीद कराया, मैं कतल कराया तेरे कहन दे उत्ते। हिंदा दी मैनू यकीन ही कोई नहीं, मैनू जाके वखा, मैं अपनी अखां नाल वेखना चाहनी हां। ते इधरों हिंदा टुर पई है, टुरदी टुरदी कोल आ जांदी है, वेखिया जख्मी हालत दी अंदर ने। हजरत अमीर हमजा उत्ते चढ़ के ते हजरत अमीर हमजा दा नक कट देंदी है, कन्न भी कट देंदी है, कलेजा भी चुबांदी है, उंगलियां कट के ते हार परो के अपने गल च पांदी है। अल्लाह अल्लाह। ते मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम जंग खत्म हुंदी है, अमीर हमजा भी शहीद हो जांदे ने, दीगर सहाबा भी शहीद हो गए ने। ते मेरे आका टुरदे टुरदे इन्हां लाशियां नूं वेख रहे ने, किते मेरे पैगंबर दे छोटे छोटे सहाबा ओ शहीद ने, ते आका वेख के ते टुर पैंदे ने। किते मेरे पैगंबर दा रफीक साथी हाफिज़े कुरान, जिन्हों मेरे पैगंबर खुद कुरान पढ़ांदे, ओ जख्मी ते शहीद हो गया है। आका उन्होंने भी देखते ने, मेरे पैगंबर रोंदे जा रहे ने ते नाले टुरदे जा रहे ने। आका एक लाश दे कोल चले जांदे ने, इस तरह ये लाश पई है पर सियाण विच कोई नहीं आउंदी। ते मेरे पैगंबर ने इस तरह एक उंगली बची है, आका ने पहचाने ते मेरे नबी फरमांदे ने, ते मेरा चाचा अमीर हमजा है, मेरा दुध दा वीर अज दुनिया तो टुर गया। मेरे नबी बर्दाश्त नहीं करते, निमरा मस्जिद वाले हो, चाचे दा प्यार भतीजे नाल किन्ना वालद दे जान तो बाद चाचिया ने मेरे पैगंबर नाल इन्नियां वफावां कीतियां, अज ते चाचे दुश्मन बन जांदे ने पैसे वेख के। अपने वीर दे जान तो बाद कई चाचे भतीजियां नूं धक्के दे के घरों कढ देने, ते मेरे पैगंबर वफावां याद करके रो रहे ने। आका फरमाते ने, ते मेरा चचा अमीर हमजा है रजी अल्लाह ताला अन्हो। इधरों पता चलदा सैयदा सुफैया रजी अल्लाह ताला अन्हु कि मेरा वीर जड़ा हमजा है खुद मैदान अंदर शहीद हो गया है। ते आंदी है, मेरे वीर भतीजे मेरे मुहम्मद, मेरे पुत्रा, मैं अपने वीर दा लाशा वेखना चाहनी हां। ते आका फरमाते ने, मेरी फुफी तुसी कदी भी नहीं
نہیں اپنے ویر دی لاش ویکھ سکدے تواڈے کولوں برداشت نہیں ہونا ظالماں نے تے مسلا کر دیتا ہے کوئی چیز ہی چھڈی کوئی نہیں نک بھی کٹیا تے کان بھی کٹ دتے نے ہونٹ بھی کٹ دتے نے کلیجہ بھی چبا لیا تے اس واسطے تسی قریب نہیں آ سکدیاں اجازت منگدیاں نے تے میرے پیغمبر فرماندے نے پپی دوروں ویکھ لے اللہ اللہ تے میرے پیغمبر اپنے چاچے نو غسل دیندے نے آقا فرماندے نے اے میرے صحابیو کفن لے کے آؤ کفن لے آ کے تے میرے چاچے نو دفن کر دیو ایسا کفن لے آیا جاندا ہے دو چادراں لے آندیاں نبی پاک دا پروانہ ہے حضرت سیدنا حنظلہ رضی اللہ تعالی عنہ اے بھی شہید ہو گئے نے سیدنا حنظلہ کون نے غسیل الملائکہ نے انہاں دے دوویں بازو کٹ دتے گئے ظالماں نے انہاں نو بھی نہ چھڈیا آقا فرماندے نے اے میرا واہ صحابی ہے جنوں جنت دے اندروں فرشتے پانی لے آ کے غسل دے رہے نے واحد میرا صحابی ہے آقا فرماندے نے حنظلہ نو ایک کپڑے اندر دفن کرو دوسرا کپڑا میرے چاچے نو دے دیو تے دفن کر دیو حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ جدو انہاں نو کفن دتا جاندا ہے سر کج دے نے تے پیر ننگے ہو جاندے نے پیر کج دے نے تے سر ننگا ہو جاندا ہے آقا فرماندے نے میرے صحابیو کفن پورا نہیں آ رہا جی اللہ دے نبی جی نہیں آ رہا آقا فرماندے نے انج کرو سر جڑا او تسی کپڑے نال ٹانپ دیو اتوں بن دیو تے پیراں دی جگہ تے گھا رکھ دیو گھا رکھ کے تے دوواں نو کٹھیاں ہی دفن کر دیو سیدنا حنظلہ تے امیر حمزہ رضی اللہ تعالی عنہ انہاں نو کٹھیاں ہی دفن کیتا جاندا ہے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام جدو آقا مدینے چلے جاندے نے جنگ ختم ہو جاندی ہے میرے پاک نبی مسجد دے اندر تشریف فرمان ہے ادھر جڑا وحشی ہے اللہ دے پاک نبی فرماندے نے اللہ دے پاک نبی فرماندے نے وحشی جڑا لکدا پھردا آندا ہن آزاد ہو گیا واں پر مینوں اینا پتہ میں زندہ ہی نہیں بچ سکدا میں دنیا تے اگر رہنا بھی چاہیا تے میری موت بڑی بری آئے گی ساتھیاں کولو پوچھدا آندا دسو مینوں معافی کنج مل سکدی ہے تے نبی پاک دے پروانے کہندے نے اللہ دے نبی دے در تے جا کے معافی مانگ تے کلمہ پڑھ لے کلمہ پڑھے گا اللہ دے نبی تینوں معاف کر دیون گے اج مسجد دے اندر داخل ہو جاندا ہے اللہ دے نبی درس دے رہے ہیں آقا فرماندے نے میرے صحابیو اللہ شہیداں نو اللہ بڑا ہی مقام دے گا ایک شہید نو اللہ ایک شہید دے بدلے 70 بندیاں نو جنت عطا فرمائے گا تے آقا فرماندے نے جن نے نہ حق کسے نو قتل کیتا میں محمد والو بھی معافی دنیا تے نہیں تے رب نے بھی معاف نہیں کرنا ہن او وچوں کھلو گیا مجمع چ آندا سونیا جڑے بندے نے تواڈے چاچے نو قتل کیتا ہوئے انہوں معافی مل سکتی ہے آقا فرماندے نے او کتے تو واشی تے نہیں جی سونیو میں واشی ہاں تواڈے چاچے نو میں ہی قتل کیتا سی اللہ اللہ تے میرے پیغمبر رو پے آقا فرماندے نے پھر میرے سامنے آ گیا کی لین واسطے آیا آندا سونیو معافی منگن آیا کلمہ پڑھاؤ مینوں مسلمان کر لو دائرہ اسلام چ داخل کر لو تے میرے پیغمبر فرماندے نے پڑھ کلمہ پڑھدا تے آقا فرماندے نے واشی ہن تو مسلمان ہو گیا ہے تینوں کوئی ہاتھ نہیں لائے گا تینوں کوئی بھی نقصان نہیں پہنچائے گا پر ایک گل نو یاد رکھی زندگی وچ میرے سامنے نہ آئی جدو میرے سامنے آئے گا مینوں اپنا چاچا یاد آ جائے گا میرے سامنے تو نہیں ہونا زندگی دے اندر اور حضرت عمر رضی اللہ تعالیٰ فرماندے نے اللہ ذوالجلال دی قسمیں
وحشی نے اس تو بعد میرے پیغمبر نو چہرہ نہیں سی وکھایا، اس ڈر دے اندر کتے میں پیغمبر دے سامنے جاواں تے کتے اللہ دے نبی مینوں ویکھ کے اپنے چاچے نو کتے یاد کر کے نہ رو پین، تے ساری زندگی میرے پیغمبر کول نہیں سی آیا۔ اور آقا نے فرمایا میرے صحابیو قیامت دے دن اللہ قاتل تے مقتول تے خوش ہوئے گا۔ اے قاتل نے میدان دے جنگ دی اندر ادو مشرک سی تے مسلمان نو قتل کیتا ہے، تے اے جڑا دائرہ اسلام چ داخل ہو گیا ہے، اللہ کل قیامت چ مسکران گے، قتل کرنے والا بھی جنت چ جا رہے ہے تے جڑا مقتول ہے وہ بھی جنت چ جا رہا۔ کیوں؟ انہیں بھی کلمہ پڑھیا تے نبی دا غلام بن گیا ہے، وہ بھی مسلمان سی تے لہذا کلمہ پڑھن دی وجہ تو اللہ قاتل نو تے مقتول دے نال جنت دا داخلہ عطا فرمائے گا، اور رب پھر مسکرائے گا۔ نبی پاک نے فرمایا اللہ مسکرائے گا، بلے او شیرا قتل کیتا ہے، مقتول اگے جا رہا، قاتل پیچھے جا رہا، کلمہ پڑھے وہ بھی جنت تے مقتول بھی جنت دے اندر، سبحان اللہ۔ تو میرے بھائیو، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا چاچا دنیا تو رخصت ہویا، غم بہت زیادہ ہے، تے اللہ ذوالجلال فرماتے نے سونیا پریشان ہون دی لوڑ کوئی نہیں، میں تینوں تسلیاں دے رہا۔ اللہ فرماتے نے وَإِنْ عَاقَبْتُمْ فَعَاقِبُوا بِمِثْلِ مَا عُوقِبْتُمْ بِهِ وَلَئِنْ صَبَرْتُمْ لَهُوَ خَيْرٌ لِلصَّابِرِينَ وَاصْبِرْ وَمَا صَبْرُكَ إِلَّا بِاللَّهِ وَلَا تَحْزَنْ عَلَيْهِمْ وَلَا تَكُ فِي ضَيْقٍ مِّمَّا يَمْكُرُونَ إِنَّ اللَّهَ مَعَ الَّذِينَ اتَّقَوْا وَالَّذِينَ هُم مُحْسِنُونَ۔ اللہ منو توانو اپنے پیغمبر دے سچے یاراں دا یار بنائے، اور میرے پیغمبر دی سیرت اللہ عمل کرن دی توفیق نصیب فرما دے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین۔